صدقے جاواں ایک سائل سوال کردہ کردہ مولا علی مشکل کشا شیر خدا دے کول پہنچیا وے. ایک بابا وے بیٹھا ہویا وے زمین پہ رب رب کر رہا وے. سائل نے آ کے سوال کیتا وے اے بابا جی کچھ رب دے نام تے مینوں عطا فرماؤ. مولا علی سرکار اشارہ کر دے انگلی دا فرمایا او سامنے چلا جا. وہ ایسا مبارک در ہے جڑا اس در تے جاوے جھولیاں بھر کے واپس آوندا ہے خالی واپس نہیں لوٹدا. صدقے جاواں قربان جاواں فرمایا او سامنے دسترخوان لگا ہوئی اوتھے چلا جا. ہن جدوں سائل گیا وے منگتا گیا وے اگے حضرت امام حسن مجتبی تشریف فرمانے لاڈلے شہزادے حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار غریباں مسکیناں نو کھانا کھلا رہے. سائل کہندا وے میں بڑے دناں دا بھوکا ہاں نالے مسافر ہاں مینوں کچھ کھان پین نو دتا جاوے. ہن حضرت امام حسن پاک نے بڑے عزت دے نال اکرام دے نال آپ نو بٹھایا وے. شربت شہد دا تیار کر کے لا کے دتا وے اینو نوش فرما لو. اعلیٰ قسم دا کھانا سامنے رکھیا وے. ہن سائل رون لگ پیا وے کہندا وے میں تا ایتھے بہ کے کھانا نہیں کھاں گا میں تا او فلاں درخت دے تھلے ایک نورانی چہرے والا بابا بیٹھا وے وہ مینوں کافی دناں دا بھوکا لگ رہا وے میں تا اون دے نال بہ کے کھانا کھاواں گا. میں دیکھیا سی سکی روٹی کھا رہا سی انہیں مینوں ادھر دا رستہ دکھایا وے بوہا دکھایا وے. جدو میرے کول اعلیٰ قسم دے کھانے سامنے آ گئے نے میں اکیلا نہیں کھاں گا اس بابا جی دے نال بہ کے میں کھانا کھاں گا. امام حسن تے حسین دے اکھاں دے وچوں آنسواں دی برسات جاری ہو جاندی. آپ سرکار فرماندے نے ایان والیاں او بابا کوئی عام نہیں اس دسترخوان دا مالک علی شیر خدا.